پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کشمیری عوام دی تحریک آزادی کو عالمی سطح دے اتے ایک منصفانہ جدوجہد دے طور دے اتے تسلیم کیتا گیا ہے۔ بین الاقوامی قانون کشمیری عوام کو بدترین بھارتی غلامی دی آزادی دی جدوجہد دا حق دیندا ہے۔ مسئلہ کشمیر دے اتے اقوام متحدہ دی سلامتی کونسل دی منظور کیتیاں گئیاں قرارداداں سن کشمیری عوام دی حق خود ارادیت تے حصول دی جدوجہد کو جائز قرار دیتا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ غاصبانہ بھارتی قبضے دے خلاف تحریک آزادی کشمیر عوام دے حق خود ارادیت تے حصول دے واسطے ایک جائز جدوجہد ہے، جس وچ 1947 تے کہن کے اس وقت تک 5.25 لاکھ جاناں دی قربانیاں دتیاں گئے ہیں، جبکہ اج بھی اس غاصبانہ بھارتی قبضے دے خاتمے دے واسطے عظیم اور لازوال قربانیاں دا نہ ختم ہونے والا سلسلہ جاری ہے۔ بھارتی فوجیاں سن اپنی ریاستی دہشت گردی دی تازہ کارروائی وچ ضلع بارہمولہ دے اڑی علاقے وچ 2 کشمیری نوجوانوں کو شہید کر کے دایا ہے۔ ادھر حال ہی وچ 2 نوجوانوں کو گرفتار کر کے انہاں کو تحریک آزادی کشمیر دے نال وابستہ قرار دیتا گیا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اتے ناجائز، غیر قانونی اور غیر آئینی بھارتی قبضے دے خلاف جدوجہد عام کشمیری دے جذبات دی عکاسی کر دی ہے۔ حق خود ارادیت دے حصول دے واسطے کشمیریاں دی جدوجہد اقوام متحدہ دے چارٹر دے بالکل مطابق اور انصاف دے اتے مبنی ہے۔ اقوام متحدہ دی پاس کیتیاں گئیاں قرارداداں دے اتے عمل درآمد تک کشمیری عوام دی تاریخ ساز جدوجہد جاری رہسی۔ بھارت جھوٹے فلیگ آپریشنز اور بے بنیاد پروپیگنڈے دے ذریعے کشمیری عوام دی جدوجہد آزادی کو نام نہاد دہشت گردی تھے جوڑنے دی ناکام کوشش کر رہا ہے۔ مودی کو یاد رکھنا چاہیے کہ آزادی دی جدوجہد کرنے والیاں کو دہشت گردی تھے کسی بھی صورت میں جوڑیا نہیں جا سکتا۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ پرتشدد جبر دا سہارا کہن کے کشمیری عوام دی منصفانہ جدوجہد کو نہ اس سے پہلا دبا سکی ہے اور نہ آئندہ دبا سکسی۔ دنیا کو مقبوضہ جموں کشمیر دے محکوم بہادر عوام دی آزادی اور خود ارادیت دی جدوجہد دی سامنے آ کے حمایت کرنی چاہیے۔ کشمیری عوام مقبوضہ جموں کشمیر وچ اقوام متحدہ دے زیر اہتمام آزادانہ اور منصفانہ رائے شماری تک اپنی جائز جدوجہد جاری رکھنے دا عزم رکھتے ہیں۔